کتا انہوں شریعت دے مطابق جائے پڑھایا کیویں کہ انہوں اینا ایک مالک اپنے پیچھے لا لوے، اینا ایک اپنے نال اوندا پیار پوا لوے کہ جدوں سامنے وہ کتا ویکھے نا شکار نو جاندا تے پچھوں مالک آکھے موتی توجہ نہیں کیتی، مالک مارے سیٹی شکار چھڈے تے مالک دے پیچھے آ جائے، توجہ نہیں کیتی، شکار چھڈے تے مالک دے پیچھے آوے، اینا ایک اپنے مالک دا کتا بن جائے تابے دار تے سمجھے نبی دی شریعت دے مطابق لکھ پڑ گیا ہے۔ ہوں یہو جا کتا جانور مار کے بھی لایا ہوئے نا تے تو چھڈ دیا اللہ اکبر بسم اللہ کہہ دیتا ہی اس کتے دے منہ دا مریا جانور حلال ہے۔ توجہ نہیں کی، توجہ نہیں کی، کتا چھڈیا ہی نبی پاک دی تعلیم شریعت دے مطابق انہوں سکھایا ہی، کتا چھڈیا ہے شکار دے اتے تو پچھوں سیٹی مارنا ہے واپس آ جاتا ہے، اینا سمجھدار بن گیا ہے، اینا تابے دار اپنے مالک دا ہو گیا ہے۔ ہوں یہ چھڈ دے ویلے بسم اللہ اللہ اکبر کہہ کے چھڈ دے، یہ جانور نو مار کے لایا آوے وہ جانور مردار نہیں حلال ہے۔ تو آکھے گا یار چشتی عجیب گل ہے، بندہ تکبیر پڑھے بسم اللہ اللہ اکبر دے تا جانور حلال ہوتا ہے، اج کتے نال بھی حلال کیتی کھڑا ہے یار، میں آپ نے کیتا میرے نبی دی شریعت کیتا ہی خدا دے بندے او نبی دی شریعت دے مطابق کتے دی تعلیم جے ہو جاوے کتے دے اندر اینی برکت آ جاوے جے کتا جانور مار کے لے آوے او جانور حلال ہے، جدوں بلال ورگے دی تعلیم نبی دے قرآن دے مطابق ہوئے، توجہ نہیں فرمائی، جدو انسان دی تعلیم تربیت، لیکن فرق اتنا ہے جے کتا شکار نو ویکھ کے شکار تے مگر ہی دوڑ پیندا ہے تو بلانے تے واپس نہیں آوندا، پھر یہ سکھیا پڑھیا نہیں، توجہ نہیں فرمائی، پھر یہ سکھیا پڑھیا، پھر حالے اینو سبق پڑھاون والے نے او بندیا رب دیا شریعت بھی حضور دیے ہوئی آکھدی ہے اپنے رب دا ایڈا تابے دار بندہ بن جاوے اگوں دنیا دا شکار سامنے نظر آوے پچھوں نبی دی شریعت آواز دے اے حرام ہے پورا وہ آکھے سرکار آ لو اسا اینو چھڈ دینے ہیں پر تیرے حکم نو نہیں چھڈ دے، بولا جے کتے دا مارے حلال بن گئی پھر یہو جا مرد خدا دا جنہیں ان نبی دی شریعت دے مطابق تعلیم پائی ہوئے ادھر ویکھے دنیا دے شکار نو کروڑوں روپے سامنے پے ہو ادھر حکم نبی آ جاوے اتے شریعت تین روک دی اڑا وہ ہجویری پچھا ہو لے سرکار لگے انہیں ساڈا کی ایک ہی سارا جگ پیا ہوئے پچھوں آواز مارے اصا قدم چاہاں گے تو پھر کی اصا پڑھے تھے اونج دا پڑھیا ہوئے نا تو پھر وہ نبی دی تعلیم پا گیا توجہ نہیں کی ہاں پاوے وہ پیر ہوے پاوے مولوی ہوے پاوے عوام چ ہوے پاوے حاکم ہوے سبق ان نبی دا یاد ہوے سامنے شکار آوے کہ یہ یہاں پر سود کا کاروبار ہوتا ہے تو میں اگر کر لوں تو ایک دن میں لاکھوں پتی بن جاؤں، پچھوں نبی پاک سرکار دی شریعت والا سیٹی مارے نہیں آخیا بیلیا رک جا پچھا اچھا صحیح لگے انہیں سانو کی لگے آرام ہے نہیں یہ منہ مار دے تو پھر انج دا ہووے مومن انج دا کتا اونی شان پاندا ہے انج دا مومن پھر میاں شیر ربانی ورگا بنتا تے جے قبلہ کتا ویکھ کے شکار نو
مالک دی سیٹی دے پیچھا لگاوے تے حضور دا امتی ویکھے دنیا مردار نو تے ہن پچھوں لکھ پیا مولوی سیٹاں مارے وہ آخے ہوئے حیا کر نبی دی شریعت اجازت نہیں دیندی ہے کم نہ کری ہوں وہ آخے رو پھر آپ تے ہوں ویکھی کھڑے ہاں ہوں تے پیچھا نہیں آن لگے تے پھر جواب ملتا ہے وہ کتا چنگئی اس کتے دا ماریا حلال ہے ہوں تو مارے گا نہ مراد تے تیرا ماریا مردار ہو جائے گا ہوں تیرا جڑا مال ہتھی چڑھ جاوے گا جڑا تیرے مال ہتھی چڑھے گا جے مولوی کھاوے گا تو بھی مردار جے دے اندر جاوے گا وہ بھی مردار بنتا جاوے گا تیرے نالوں مڑو کتا چنگئی جڑا اپنے مالک دا اینا تابے دار بن گیا خدا دے بندیا یہو جا کتا گھر وچ رکھنا جائز یہو جا کتا جڑا شکاری انج دا ہووی یا راکھی دا اے ضرورت دا کتا ہی اے رکھ سکنے اوارا کتا جے گھر چ ہوئے پھر فرشتے بولو بولو بزرگ فرماؤں نے جے تیرے میرے دل دے اندر دنیا دا کتا پیاوے پھر رحمت دا فرشتہ علم نبی دا نور نہیں آئے گا انہیں اسے دل چاہنے وایو زکی ویعلمہم الکتاب جدوں دل نو پاک نبی پاک کر دے سن قرآن بھی سمجھ دے سن حدیث بھی سمجھتے سن نہیں تو نہ قرآن سمجھ آئی نہ حدیث سمجھ آئی جنہ چیر دل دے اندر دنیا دا کتا بھی پیا ہوئے ہرس دنیا دے کتے جناب ہرس دنیا دی پئی ہوئے یا بغض نبی دا پیا ہوئے یا بغض صحابہ دا پیا ہوئے یا رب سونے دی بے ادبی تے پئی ہوئے یا جناب جی دنیا ماں پیو دی بے ادبی گستاخی دل دے اندر ہوئے اس دل دے اندر کدی نبی دی تعلیم نہیں آ سکتی تعلیم و حکمت اسے دل چاہتی ہے جڑا دل پاک ہوئے پھر قرآن بھی سمجھ آتا ہے تے حدیث بھی سبحان اللہ